سيدنا ونبينا ومولانا وحبيبنا ومرجعنا ومولانا ورفعة قلوبنا وسرور أبطالنا وشوق يوم محشرنا وضعف بلائنا وضعف بلائنا وضعف بلائنا ومنجعنا وواكينا من عذاب الله محمد وعليه وأصحابه أجمعين. اللهم انما رسول الله صلى الله عليه وعلي وسلم على المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الاحياء منهم والاموات يا اله محمد هذه المفتحه اجعلنا مفتوحا من الايات والكرامات ووفقنا بالتواضع والعبادات يا اله اغفرنا من الافات والبليات وباركنا في الرزق والعمر والمال والمزاد من النار. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان. ربنا آتنا رقابنا ورقاب أولادنا وأمهاتنا من النيران. ربنا حق لنا من أمرنا وشرا. ربنا حق لنا من أمرنا وفقا. ربنا حق لنا من أمرنا مرفقا. آتنا من رياضنا أنت وليك في الدنيا والآخرة، أنت حميمي في الدنيا والآخرة، أنت رفيقي في الدنيا والآخرة. اللهم قد غرقنا في وهم السياق، لكن نجاو بفضلك وحبيبك العار، أن نواصل جيراننا من الدرجات الصفراء والنيران. اللهم ارزقهم وكرمهم نبيك العار، وهم من حبك رحم نبيك العار. ولا تخيرنا من بابك يا حكم الهاجرين. اللهم يسر سبيلنا على بيت نبيك الهرم وعلى بيتك الحرام محمد النبي عليه الصلاه والسلام. اللهم احسن عاقبتنا في الامور كلها واجرنا من شر الدنيا وعذاب الاخره. اللهم ارزقنا الجنه وغير احسان. يا كريم كرم فرما. ربي حبيب عليه الصلاه والسلام ده صدق كرم فرما. انبياء عليه السلام ده صدق كرم فرما. آپ صلی اللہ علیہ وسلم دی آلے بیعت پاک دا صدقہ کرم فرما اصحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ مجمعین دا صدقہ کرم فرما اس مدینہ کے اولیاء تیرے انتہائی پاک بندے رونق و فوزن انہاں دا صدقہ کرم فرما اے کریم تمام اولیاء اللہ دا صدقہ کرم فرما جنہاں کے بیچ انعام فرمایا انہاں سب انعام یافتہ ہستیاں دا صدقہ کرم فرما کبریٰ صاحب دی جہاں جنت حفاظت فرما عراقی آسدی بھی حسد شریعہ دے شاہ منافقین دی منافقت ساہروں دے ساہر اور قسم دی بری نظر تو محفوظ اے کریم کرم فرما احسان فرما صوبان صاحب دی حفاظت فرما عیدگاہ دی حفاظت فرما عیدگاہ دی جسمانی اولاد دی حفاظت فرما عیدگاہ دی روحانی اولاد دی حفاظت فرما اے کریم مفتی اعظم پاکستان انہاں کی صحت کاملہ عاجلہ عطا فرما اے کریم انہاں دی عزتاں وچ اضافہ فرما اے کریم اپنے حبیب علیہ الصلوۃ والسلام دے صدقے میرے اور قبلہ صاحب دے درمیان فیاض صاحب مدینہ پاک دے رہن والے اور مدینہ پاک دے کنجی بردار بے پناہ اللہ تعالیٰ نے جنہاں کے لحاظ رکھے انہاں دے نال خدمت کرن والے اے کریم اپنے حبیب علیہ الصلوۃ والسلام دے صدقے کرم فرما احسان فرما انہاں دی عزتاں وچ مزید اضافہ فرما اے کریم اپنے حبیب علیہ الصلوۃ والسلام دے صدقے کرم فرما احسان فرما اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے جس محبت دے نال جس عقیدت دے نال جس پیار اور شوق دے نال سالانہ محفل سجاندے چودھری بشیر صاحب انہاں دی اولاد انہاں دی ساری ٹیم جو مل جل کے کام ہوندا ہے اے کریم انہاں سب دی اس محبت کی عقیدت کی اپنے حضور قبول فرما چودھری صاحب کی اپنے گھراں دی کار والے بچیاں دی بیش تمہار خوشیاں نصیب فرما انہاں دا سایہ اپنے بچیاں دے سلامت رکھ سٹیج تے رونق افروز چودھری انصر صاحب راجہ منظور صاحب راجہ اسد صاحب سٹیج تے جتنا علماء کرام مشاہد صاحب عامر فیاضی صاحب اے کریم
کرینا سب دی عزت اج اضافہ فرما آمین اکریم جتنے حاضر اکریم پہلے دے سجدہ دے مقدر کے سجدہ دا اور اعلی اللہ کی تیرا دیر رحمتوں دے نال لو برکتوں دے نال لو دین اور دنیا دی کامیابی دا آمین اکریم جتنے حاضر سب تے بڑے فضل و کرم دی بارش فرما آمین اکریم اپنی رحمتوں دے تمام دروازے اس سارے دے اوپر کھول دا ہر خاطر دے نال سب کی نواز ہر شرط اس سب کی بچا شیطان تو بچا شیطان دے شرط و شیطانی اس کو ساتھ تو بچا اے کریم جنات دے شرط تو بچا اے کریم حضرت انسان دے شرط تو بچا اے کریم سارے اپنے نفس دے شرط تو ساتھ سب کی معاف کر اے کریم اس سب کی اپنی اور اپنے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام دی سچی پکی اور پختہ محبت عطا فرما ایمان دی سلامتی عطا فرما ایمان والی زندگی عطا فرما ایمان والی موت عطا فرما اے کریم شہادت دی موت عطا فرما اے کریم دی اولاد دے سارے اولاد عطا فرما جنہاں دی اولاد اولاد دی فرما بردار عطا فرما اولاد دی صراط مستقیم تے قائم عطا تیرا وعدہ ہے کہ اولاد دے مناسب رشتے نے ملتے مناسب رشتے عطا فرما بیماراں دی شفا عطا فرما بے روزگاراں دی روزگار عطا فرما کاروباراں دی برکت عطا فرما کوئی کسے پریشانی دی اور دی پریشانی دور فرما کوئی کسے محمد الله عليه وآله وأصحابه أجمعين.